اس مصیبت وی بھئی ہن فون کرنا، جس گھر وچ میں ودا۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے انعام شیر؟ میں ٹھیک ہاں، توں سنا۔ کدے ہیں؟ میں اودے ہونا دعا، او جیہڑا ہے نا دعا، کراچی ہونا، کراچی ہونا۔ میں صحیح صحیح دس، میں تینوں ملنا ہے۔ او نہیں، میں اتھے کوئی نہیں ہاں نا، میں کراچی ہونا، دور ہونا، میں اتھے کم گیا ہویا کتے۔ اچھا، توں دور ہونا، چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کینوں دھمی نور پیر دے ویلے نال ایڈا وڈا جھوٹ بولی کھلوتا، میں کراچی ہوندا۔ او دعا چھورا۔ سمندر تے نہ چلیے؟ کدے؟ نال نہیں سمندر کھلے، سمندر تے نہ چلیے؟ بھوک نہیں کھا۔ توں پتہ نہیں کی پچھوں سندی کھلی آ۔ اسی تاں اتے آسے ماں پتر تے۔ جس ٹائم دل کردا نے، کدے ہی نہ کدے ہی تسی چڑھے ہوئے ہوندے ہو، کدی رکھاں تے۔ گل نہ گھما، مینوں اے دس پئی کینوں جھوٹ بولدا پیا اے؟ ہلا، او فون آلا۔ او چھور بیلی ہے تے او آہندا ہے بئی چلیے دعا کدے ہی جاونا ہی نے کسے نال لڑے نا۔ میں کہیا میں اتھے ہی کوئی نہیں، میں تاں کراچی وگ گیا ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ اچھا۔ تے کدے توں مینوں اے دس، لڑائی جھگڑے دے وچ کی پیا ہے؟ سانوں ایویں کسے رولے نوں پائے جاساں گیا۔ سانوں لڑائیاں دی کوئی لوڑ نہیں۔ ساڈا اللہ پاک جیہڑا ہے پتر دی زندگی کرے تے تہاڈی زندگی کرے۔ دوئے نمبر تے گل اے ہے کہ جیہڑیاں لڑائیاں ہوندیاں نا، اج جو ہو رہیا یا پولیس کر رہی، سی سی ڈی والے کر رہے، اللہ ہی معاف کرے۔ مڑ مینوں لگدا کال آ گئی۔ کاٹ چھڈی ہے، ذلیل کیتی کھلوتا ہے۔ کوئی نہیں لوڑ جاون دی۔ میری گل کرو، میں کوڑ مرنا پیا، اسی ساری فیملی کراچی آئے بنے آں۔ توں پیو ہے یا میں پیو ہاں؟ پیو تو تسی ہو۔ مڑ بکواس کردا ہے اگوں۔ گل میں کرنی ہائی بھئی، او چھوہر نوں تنخواہ وی دیونی آہی کشور نوں۔ تے دوئے نمبر تے نا، اوندی ماں دی کوئی طبیعت وی خراب آہی، تے نالے اوندے گھر راشن وی کوئی نہ آہی۔ میرا دل ایتکی پتہ کی بنیا کھلوتا ہے، بھئی ہک تاں اینوں راشن لے کے دینے آں، تے ہک ایندی تنخواہ جیہڑی ہے، اس نال ودھ کاشا اینوں دیویے۔ 2000 اتے دے چھڈیں۔ کی خیال ہے کشور؟ جی ٹھیک ہو گیا جی۔ تے حالے تیکر چاہ کوئی نوں پکائی؟ نہیں، او دودھ میں رکھوں مکانے۔ باہر میں بیٹھا، مڑ چاہ مڑ گھٹ دی ویا۔ او پسینہ آیا کھلوتا ای۔ آہ، اتوں گرمی بہوں ہے نا۔ ٹھیک ہے، جاؤ۔ ٹھیک ہے۔ دودھ کاڑھ کے مڑ بنینے آں چاہ۔ جی بیٹا۔ ادھر میں چوڑی ڈھکی آئی ہو کدے؟ اور آویں نا میرے، اور آویں نا، اور آویں نا میرے۔ ہوری نوں ہوری دی، انے نوں ڈنگوری دی، بے وقوف جیا نہ ہووے تاں۔ اوئے نہ اے کڈنی۔ نہ اے کڈنی۔ ٹھیک ہے بھائی جی۔ سوہنی جئی چاہ بنا کپ اک میرے واسطے۔ میرے سر نوں بہوں پیڑ چڑھی کھلوتی ہے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، ہنے مانگا بناویں۔ بس 2 منٹ میں چاہ آئی۔ کس the phone ہووے بھلا؟ بیلیاں تے نے ساریاں نوں میں جان۔ اے لو کھا لو کرماں والیو۔ السلام علیکم ابا۔ وعلیکم سلام پترو۔ ابا باہر میں آ، میں کر لواں، میں تینوں پتہ ہے بھئی او مجھ پیوا کے بدھی تے ہن ہٹ کے نہ لمدا پیا موں۔ پتر جدوں میں منجی تے بہہ جاونا ہے نا، مڑ ایویں سمجھ پیو تیرے مڑ اٹھیونا کوئی نہیں۔ میرا پتر، اے پچھلا پارا جیہڑا ہے نا، بندہ تھوڑا جیہا ٹردا وتے نا، ہن اے رکھی ہوئیاں۔ ڈھور رکھی۔ لوکی مینوں آہدا وے جوان پوترے تے پیو بنیا توں گاہ اجدا ودا ہوندا تے بکینا بندا ودا ہوندا۔ میں ملک دی گل تے نہیں آونا میرا پتر۔ ہلا۔ مینوں بہوں پیارا ہے۔ دو ہی تاں میتھے ہو، ہک نادیہ دھی تے ہک میرا پتر۔ او نادیہ توں یاد آیا، ہک نکی جئی اجازت چاہیدی آ۔ خیر دی میرا پتر؟ آ موسم چینج ہوندا پیا ہے، تہانوں پتہ ہے اتوں سردی آمدی پئی ہے۔ آمدی پئی۔ تے میرا دل اے آ بھئی میں نا دو سوٹ نوکیا دے تے دو ہی نادیہ بہن دے لے کے تے جا کے اپڑا آواں۔ اچھا، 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 اچھا۔ اب بندہ سنبھال کرے نا، تے ساوریاں چ وی دھیاں دی ٹور ہوندی ہے تے دھیاں وی خوش ہوندیاں تے دعا دیندیاں بھئی ساتھے ہن، اسی موئے ہویاں وی کوئی نہیں۔ او انہاں دے وی لینے نے تے جیہڑا جوائی ہوندا ہے نا، ہاں۔ اوہی بہوں چنگی چیز ہوندی ہے۔ اوہدے ہی لینے نے تے بلکہ ہن توں کتنے دے لینے؟ دو دے میں تاں۔ نہیں میرا پترو، توں چوں دے لینے۔ کیوں؟ او اللہ تعالیٰ تیری بہن نوں مڑ سنبھال لیا ہے، چگا لو۔ ہلا؟ ہاں۔ چلو شکر الحمدللہ ابا، مڑ توں مینوں ایہہ گل دسی ہوئی کوئی نہ، مینوں کیہڑا پتہ۔ پتر، جیہڑا تے میں خوش ہو کے سمنا ہونا۔ دھیاں سکھی وسدیاں پئیاں۔ دروں میں ٹھڈی ہوا آئی آمدی، تتی کدی نہیں آ۔ شکر ادا کیتا کر۔ شکر ہے، شکر ہے دی ذات دا۔ تے اے نوکیے دی بکری ودی ہے۔ اوئے، تے مڑ ہول حالے تک تاں اسے جیڈی ہے۔ نہیں پتر، اے او ادھر چھوڑ گیا، او نہ آکھی بھئی نانا پیا پڑھن دی اوہدی عمر اے، اے اتھے چا چھڑساں، او گھاہ پٹھن لگ جاسی، مڑ چنگا او پڑھ لیسی۔ پترو، زندگی موت دا پتہ کوئی نہیں ہوندا، مر جاوے تے اس تے میرا گل شکار چ پتہ تے اتھوں اک لے کے وگ جاسی، ساریاں اسے دیاں ہی ہن۔ اے ساریاں اسے دی، انہاں دی ہر شے۔ ہاں تے مڑ۔ میرا پتر جدوں پرنیسی تے مڑ وارے نیارے ہو جاسن، ہر شے مڑ پتر دی۔ اے نادیہ دا وی اس تے اتنا حق ہے جتنا میرا حق ہے، سمجھ آندی پئی؟ تے ٹھیک ہے، میں بازار جاندا پیاں ابا۔ تینوں پتہ بہن تیری کیہو جیہا سوٹ لیندی؟ مینوں سارا پتہ، میں ویل اس توں فون کر کے پچھ لیساں۔ پچھ لئیں تے بنے دے سوٹ سوہنے لئیں۔ ہلا ٹھیک ہے، اوہدے تے میں اپنے یار لینے نہیں۔ چلو، شکر الحمدللہ، میرے اللہ مینوں اگوں پتر ای او دتے جیہڑا بہن دا انج خیال رکھدا ہے۔ او کملے، او دھی بہن دا تاں خیال رکھو تے اللہ تعالیٰ راضی ہوندا ہے۔ اے ہن میں آپ جا کے نوکری دے آؤساں۔ پتہ نہیں۔ امی ہوراں نال گل ہوئی آ، باقی ویہنے آں جو آہندے نے، مڑ کردے آں اس پر۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ہولڈ کری۔ تسی اتھوں دے رہن والے ہو؟ ہاں جی۔ اتھے احمد شیر دا گھر کتھے ہے؟ احمد شیر دا؟ تسی کون؟ میں بوانے چوں آئی ہاں تے احمد شیر دا گھر کتھے، تسی بس اتنا ہی دسو چا۔ تے خیر تاں ہے؟ احمد شیر تے گھر اجے گھٹ ودھ ہی ہوندا، تے تسی اونوں کیویں جاندے ہو؟ رشتہ دار ہو انہاں دے؟ ہاں جی، رشتہ دار ہی آں، انہاں نال کم آہی تے اوندی واسطے پچھیا کتھے انہاں دا گھر؟ گھر تاں انہاں دے اتھے نیڑے ہی ہے۔ تے ڈرے ہوئے ہو، خیر تاں ہے؟ نہیں نہیں، ڈرے ہوئے تاں کوئی نہیں، بس ایویں ٹر کے آئی ہاں نا، تھک گئی ہاں۔ بوانے چوں ٹر کے آئے ہو؟ ہاں جی، تینوں پتہ ہے ادھر تاں کوئی آمدی کوئی نہیں ہے۔ ہاں۔ تاں واسطے۔ چلو، اگر تسی اتھے نال آمدے ہو تے مینوں وکھاؤ چا گھر۔ نہیں، نال میں کوئی نہیں، میں کدی کم جانا ہے۔ اے اتھوں اگاں جا کے نا، ایں نال گلی ہے، گلی وڑ کے تھوڑا اگے جا کے نال ہی اوہدا گھر ہے۔ اچھا، ٹھیک ہے، مہربانی تہاڈی۔ ٹھیک۔ احمد شیر دا کیوں پچھدی ودی؟ احمد شیر موڑاں دی رشتہ دار ہاں۔ اے کی گیم ہے؟ مینوں تے اس گیم دی سمجھ کائے نہیں پئی آندی۔ نا وچ گڈی بھنی ہوئی آ، ویکھ۔ سلام میرا پتر تیریاں اکھیں۔ توں جان تے تیری گیم جانے۔ میں تاں نہیں ویکھ سکدی، میرا تاں سر گھمدا پیا، اللہ معاف کرے۔ آ ویکھو نا، 110 دی سپیڈ گڈی بھنی ہوئی ہے میری، آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کون ہو تے کتھوں ہو تے میرے گھر؟ وعلیکم السلام۔ احمد شیر دا گھر ایہو اے؟ ہاں جی، احمد شیر دا گھر ایہو اے۔ خیر ہے؟ تسی انہاں دی بہن ہو؟ اللہ نہ کرے، اللہ نہ کرے۔ خیر تے ہے ای، کوئی ول بول۔ میں اس دی بیوی ہاں تے اے اس دا بیٹا ہے۔ بیوی؟ خیر تے ہے، تھانوں ایڈا جھٹکا کیہڑی شے دا لگا ہے؟ نہیں نہیں، او میں نا پیدل آئی ہاں نا، تے تاں واسطے میرا اچھا اچھا اچھا، ایدے آ کے بہو۔ پانی لے آواں آنٹی؟ نہیں نہیں، پانی رہن دو۔ اچھا تے اے دسو بھئی کتھوں ہو تے خیر ای ملنا نے احمد شیر نوں؟ میں بوانے چوں ہاں تے انہاں نال اک کم آہی مینوں تاں واسطے۔ اچھا، کم آ۔ احمد شیر تے ہن ای ایدے پیلیاں نوں پھیرا مارن گئے ہن۔ تے آ جاندے نے، مڑ مل لویا ہے۔ کوئی روٹی پانی، کھانا پینا نہیں تے او مینوں دسو، یا چاہ شاہ، او میں تہاڈے واسطے لے آندی ہاں۔ نہیں نہیں، میں کوئی شے وی نہیں کھاونی، تیری مہربانی۔ اچھا، ٹھیک ہو گیا۔ باقی ایہہ ہے کہ تسی بہو تے میں تے میرا پتر اسی جا کے احمد شیر دا پتہ کر کے آنے آں، ٹھیک ہے؟ بالکل۔ یا نوکیا، بلکہ بچے، توں بہو آنٹی کول تے میں تیرے ابو دا پتہ کیتی آواں۔ چلو ٹھیک ہے۔ آنٹی، تہاڈا کتھے کر کے گھر ہے جی؟ ساڈا بوانے گھر ہے۔ اچھا، تے اتھے کی؟ احمد شیر تیرا سچی ابو ہے؟ ہاں جی، تے اتھے کوئی کم آہی ابو ہوراں نال؟ ہاں، انہاں نال کم آہی اک۔ خیر دا کم ہے، بھلا مینوں دسو کم۔ کاکا، تیرے دسن دا نہیں ہے۔ مطلب میں دسن دا نہیں؟ ہاں، وڈیاں دے کماں چ نہیں گلاں کردی ہے، ٹھیک ہے؟ چلو۔ باقی جا پتہ کر کے آ۔ امی گئی تے چلو میں پچھے وگ جانا، جے زیادہ ٹینشن ہے تاں۔ احمد شیر دی بیوی ہے، احمد شیر انج نہیں کر سکدا۔ کی کراں میں؟ مینوں تاں کچھ ہوندا پیا۔ احمد شیر، توں کی کیتا ہے؟ احمد شیر او۔ ہاں جی۔ ہک نا چھوہر آئی بیٹھی ساڈے گھر۔ چھوہر آئی بیٹھی، کس واسطے؟ نہ چھوہر اے تے نہ مطلب کہ زیادہ عمر دی، درمیانی ہے۔ میں آکھیا نہ چھوہر اے تے نہ چھوہر اے، خسرا اے۔ او تیرا پچھدی اے، او آہندی پئی اے بھئی میں احمد شیر نال نا کوئی گل کرنی اے تے مینوں ملاؤ احمد شیر نوں۔ میرے نال گل کرنی سی؟ ہاں جی، تے ہے وی اتھوں دی کوئی نہ۔ اتھوں دی کوئی نہیں، مطلب؟ ہاں، موٹڑی جئی ہے، موٹڑی جئی، چہرے جے منہ والی۔ موٹی جئی۔ اچھا، جیڑی پچھیا تے ہے میں اوندے کولوں، تے پچھن دی دسیا تاں کوئی نہیں سو بھئی، مینوں کی کم ہے؟ نہیں، بس ایہو آہندی ہے، مینوں اوندے نال کم ہے، میں اوندے نال کوئی گل کرنی ہے، بس ایہو گل ہی کردی پئی ہے۔ تے توں مینوں اے دس، او بے وقوف ہے، پاگل ہے، پتہ نہیں او کدوں دی ہے تے کدوں دی نہیں۔ موبائل وی اتھے ہی سٹ آیا۔ اچھا، چلو، میں آندا پیاں۔ او آکھیا بھئی جلدی جا پیو۔ اور جلدی آؤ، بہوں پریشان لگدی پئی آ۔ چلو۔ ہاں، جلدی آؤ۔ اچے جے قد دی ہے تے موٹی تے چیڑے منہ والی، کتے تیرو پچھدی دسدی تھیں تے نہیں آ گئی؟ جے اگر آ گئی ہے نا، تے ہن مر گیا، ہن نہیں بچدا میں۔ یا اللہ، اس مصیبت چوں مینوں کیویں کڈھ لا۔ تے اگر میرے پیو دی توبہ، میں ایہو جے کھاتے ہی نہ پمساں گیا۔ زیادہ تاں نہیں انتظار کرنا پیا۔ او آمدے پئے نو، ڈوراں چ ودے آنو۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں ہے۔ میں اونوں آکھیا، میں کہیا جلدی جلدی گھر آ، او بہوں زیادہ بیچاری پریشان ہے۔ تے آ گیا نا احمد شیر۔ آ جاؤ اتھے۔ آ جاؤ ابو جی۔ موبائل چا لا پروں۔ تسی کیویں آئے ہو اتھے؟ اچھا، میری گل سنو، تسی گل کرو تے اسی ماں پتر نا آمے دی دکان توں بھج کے بوتل لپی آویے۔ ٹھیک ہے؟ اب میں بوتل لے آونا، تسی نہیں، تسی اوندی بیچاری دی سن لو کوئی گل۔ جی ہاں۔ کوئی بھوانی چوں آئی ہے، میں تے پئی آہندی ہے، میں بھوانی چوں آئی ہاں۔ اچھا، بھوانی چوں۔ ہاں، اسی آئے بس ماں پتر جلدی جلدی۔ اچھا۔ تیری جرأت کیویں پئی ہے، توں ایتھے میرے بوہے تے آ جاویں توڑ؟ تے ہور میں کی کراں؟ تیرے پچھے نہ آواں تے ہور میں کی کراں ہاں؟ گھر برباد کروں میں؟ تینوں شرم تے حیا کوئی نہیں آیا؟ اچھا۔ توں ایڈے منہ چا کے تے مگر آ گئی ہے میرے۔ کی لین آئی ہے ایتھے؟ تے میرا کی قصور آئی؟ او تینوں گھر پیارا لگدا پیا تے میں کون آں؟ میں تیرے کجھ وی نہیں لگدی۔ لگدی ہے، پر تیرا ایتھے کوئی مقصد نہیں آون دا۔ میری ایتھے چنگی بھلی زندگی گزردی پئی ہے تے سارے تھیں دے وچ میری چنگی بھلی عزت بنی ہوئی ہے۔ توں ایتھے آ کے تماشا بناؤں ہے میرے بوہے تے۔ میری سوانی، میرا پتر تے ہر شے دا توں ستیاناس کروں ہے۔ اٹھی، جاون والی گل کر، 1 منٹ توں پہلے انہاں دے آون توں اپنی زندگی دی ہے، اپنی عزت دی ہے، تے میری عزت تے میری زندگی کتھے گئی ہے؟ تے تینوں کی ہویا ہے؟ برباد کر چھڈی ہے۔ کی میں کیتا ہے تینوں؟ دس، جتنا کُ تینوں پیار آ، مینوں وی اتنا کُ پیار آ۔ کی کر چھڈیا میں؟ احمد شیر، توں میرے نال نہیں صحیح کیتا، میں کوئی نہیں جاونا کدائیں بس۔ کیوں نہیں جاونا؟ توں کیوں میرا برباد کرن نوں تلی ہوئی ہے توں؟ احمد شیر، میں تیرے نال اک گل کرنی، ضروری گل ہے۔ توں فون تے وی کر سکدی ہے، ایتھے توڑ آونا ضروری آ تیرا؟ میں تیرے بچے دی ماں بنن والی ہاں۔ ہیں؟ ہاں۔ ایہہ کی آہندی پئی ہے توں؟ کی آہندی پئی آں؟ جو سنیا ای اوہی آہندی پئی آں۔ اچھا، میری گل سن، میں باقی سارا سنبھال لیساں۔ توں اک واری ایتھوں نکل جا۔ توں واپس جا، میں مڑ تیرے کول اتھے آں۔ میں احمد شیر کوئی نہیں جاونا۔ یہ آئی کھلی، کوئی گل نہ کری پئی۔ اوندی دکان تاں پئی آ یا بند ہو۔ ہاں۔ تے مڑ ہن۔ نہیں۔ مکھ دی دکان توں نہ لایا۔ شاید ایہہ وگ جاوے ہنے، وگ جاونی ہنے۔ نہیں احمد شیر، مینوں میرے گھر دیاں کڈھ چھڈیا۔ انہاں آکھیا جتھے مرضی جا، ساڈے گھر وچ تیری جگہ کوئی نہیں۔ تینوں پتہ نہیں، فیصل آباد جتھے میں کم کردا رہیا ہاں، اتھے دوست آ میرا شاہد، او تینوں ناں کدی کدی میں لیندا ہاں۔ ہاں۔ جی، جی۔ ایہہ اوندی ہے، بہن ہے تے پرنی ہویا شاہد شودے نوں پتہ نہیں کی مسئلہ بنیا، او فوت ہو گیا۔ تے اینوں پیکیاں بھجا بھجو چھڈیا، چیک مار کے۔ بھجا چھڈیا؟ ادو پیکیاں پیا نا ساہوریاں وچ پرنی ہوئی ہے نا، ایندی شادی ہوئی ہوئی ہے۔ تے تیرے پیکے شیکے کدے ہن؟ بھرا ہاس، مر گیا ہے نا مڑ او۔ ہاں، مڑ اے شودی مڑ میں کیہو جہی گل کردا پیا احمد شیر او؟ گھر والا مر گیا۔ گھر والا نہیں، بھرا مر گیا ہے ایندا۔ گھر والا تے چھڈ کے وگ گئے تے اس اگاں شادی کر لئی نا۔ کیڈے گندے گھر والے ہوندے نے، ویکھ لا۔ اللہ میری توبہ، میری بہن، میری گل سن۔ میرے گھر والے دی اللہ پاک زندگی کرے، میرا گھر والا اتنا چنگا ہے، اتنا چنگا ہے، کدی کسے دے منہ ولوں نہیں سو ویکھن دتا۔ الحمدللہ۔ میں جیہڑی شے منہ وچوں کڈھاں، اس ٹائم پوری ہو جاندی ہے۔ پتہ نہیں اس دا دل بجھ جاندا ہے، پتہ نہیں اینوں میرے نال پیار ہی اتنا ہے۔ نہیں، تے باقی ایہہ مینوں دسو، جیہڑا تیرا گھر والا، اس تینوں چھڈیا کیوں؟ پتہ نہیں، ایہہ نہیں پتہ۔ نہ تاں میری کوئی غلطی آہی، ٹھیک ہے، اوہدے نال پیار کیتا، ماں پیو نوں چھڈ کے کیتا۔ مجبوری ہوسی نا کوئی، پچھے مجبوری کائی اس مڑ اس کر لئی اے۔ چلو تاں توں، چلو کوئی نہیں، پریشان نہ ہو، اسی تیرے نال ہاں۔ میری بہن او، ایہہ تیرا ہے اپنا گھر، توں بے فکر ہو کے ایتھے رہو، کوئی نہیں پریشان ہوون دی لوڑ۔ پچھے ایہہ ہے کہ جس ٹائم تیرا کوئی اگوں پچھوں مطلب کہ سہارا بن رہیا، اس ٹائم آ کے جاویں، کوئی نہیں رولا۔ مینوں پتہ ہے کہ نہیں، ایہہ پچھاں وی وگ جاوے تاں کوئی نہیں مسئلہ۔ تے میں چکر لیساں تے انہاں دے نال میں گل کرساں گیا۔ پراں مکوا اے شودی دی، ایویں وی بھلا کوئی کردا ہے؟ ہاں، ہلا ٹھیک ہے، میں کوئی گل بات چلینا۔ ہاں، اچھی گل نہیں ہوندی، جوان جان ہے۔ تے نالے میری بہن ویسے وی نا ماحول کوئی نو صحیح، آئے دن نکیاں نکیاں بچیاں تے بچیاں نال زیادتیاں ہوندیاں پئیاں۔ پتہ ہی میں اوندے بچے دی ماں ہی بنن والی ہاں۔ بچے دی ماں بنن والی؟ ماں بنن والی ہے۔ ویسے نا، چلو ہن تاں توں مڑ ساڈی فیملی the حصہ ہو گئی ہے، اگے تاں جان پہچان کوئی نہ۔ مینوں وی چھیواں مہینہ ہے، اک بچہ آئے میرا، ہاں جی۔ چھیواں مہینہ؟ ہاں، تے اللہ پاک پچھوں ہن میری جھولی ہری کیتی ہوئی ہے۔ او، اللہ دا شکر ہے۔ او، کاشا لایا۔ ساڈی شادی نوں نا، اللہ دا شکر ہے۔ تے ساڈی شادی نوں 14 سال ہو گئے، 14 سال منہ نال آکھنے سوکھے۔ تے اج تیکر اسی سوانی مرد آپس وچ نہ لڑے آں، نہ ہک دوئے نوں موقع دتا ہے۔ تے ایہہ مینوں دسو بھئی کی تینوں پسند ہے؟ توں تے میں ہن دوویں رل میں لے آمنا، جیہڑی شے آکھو میں لے آمنا۔ پچھن تاں دے، کی کھاسو پیسو؟ ہاں، تسی جو مرضی بنا چھڈو، میں اوہی کھا۔ میرا تاں آہی اج چاولاں واسطے دل۔ میں اگے وی اینوں آکھوں۔ پتہ نہیں کوئی نہیں۔ چاول کھاندی؟ کھاندی ہے چاول توں؟ چاول کھاندی ہے توں؟ نہیں، میں چاول تینوں کیویں پتہ؟ اتنا انہاں the family دے وچ توں وڑے ہوئے آ۔ ہک واری انہاں دے گھر پکیا نو، چاول پراہنے آئے ہوئے ہن تے اس آکھیا میں تاں پکائے کدی نہیں تے نہ میں کدی کھادے نو۔ تے آپ ہی پکاونے نے تے او مڑ بھرا ایندے آپ پکایا۔ اچھا، اچھا۔ ہن میرا ہک ہور دل ہے، جے توں چاول نو نہ کھاندی تے مڑ چکن گوشت بنا لیندے آں۔ اوہی بنا لو۔ ٹھیک ہے، احمد شیر توں جا لے آ۔ لے آنا۔ اس گھر نوں نا اپنا گھر سمجھ، کوئی نہیں رولا۔ مینوں پتہ ہے کہ میرا اپنا گھر ہی ہے، مطلب کہ تسی مینوں اتنی عزت دتی ہے، میرا اپنا ہی گھر ہے نا۔ ہاں جی، بالکل۔ چلو، میں مسالہ وغیرہ بنا لواں، ہے نوکیا؟ بہو میرا پتر۔ میں تھوم ادرک کٹ دیواں؟ بہہ جا۔ چلو۔ احمد شیر اوندے اگوں تاں بڑا بھولا بندا پیا، لیکن السلام علیکم۔ وعلیکم السلام۔ تسی کون ہو؟ میں مہمان ہاں۔ اچھا، اچھا، تے آپی نادیہ ہوری کوئی نہیں ودے؟ نہیں، کوئی نہیں ودے، باہر۔ بھائی احمد شیر ہوری؟ نہیں، او وی کوئی نہیں ودے۔ اچھا۔ ہاں۔ تہانوں پہلے کدی نہیں اس بوہے تے ویکھیا، تسی مہمان ہو، سمجھ نہیں آئی گل دی۔ ہاں جی، مہمان ہے۔ اچھا، چلو میں تے آیا موں کم۔ چلو آپی نادیہ ہوری آون نا۔ آ جاندے نو۔ نہیں، اتھے بہنا پھر میرا۔ بسم اللہ۔ آ گئے۔ السلام علیکم۔ کی حال؟ ماما۔ توں تاں گھر بہہ رہیا کر، ہر ویلے نکلیا رہنا خنزیر۔ میرے نال گیا ہویا موں۔ ہلا۔ تے اے مینوں دس، ڈریا کیوں کھلوتا ہے؟ خیر ہے؟ نہیں، ڈریا کوئی نہ، میں جیویں میں تیری بہن آں نا، ہاں۔ اونجے اے وی تیری بہن ہے۔ اچھا، اچھا، کی حال ہے باجی؟ ٹھیک ہو؟ اے احمد شیر دا نا دوست ہے، اے اس دی بہن ہے۔ تے او بیچارہ فوت ہو گیا ہویا ہے۔ انا للہ و انا الیہ۔ تے پچھلے جیہڑے ہن نا انہاں دے، ہاں۔ انہاں اینوں کڈھ چھڈیا۔ اچھا، بہو۔ میں تاں ہن ہٹیا جاندا، میں آکھیا مناسب نہیں لگدا مڑ او۔ فون تے مینوں کی آہندا پیا؟ کدھر نیں میریاں چیزاں؟ او میں جی گیا اوتھے، او ونو ون نادیہ بھین کپڑے، میں حیران ہو گیا۔ قسم جیہڑا سوٹ ویکھاں، میں آکھاں آہ اس تے لگنا ہے صحیح۔ ہاں۔ دوئے تے نظر پوے۔ میں اتھوں سکوٹر کیتا ہے اور سدھا بازاروں۔ ہاں۔ میں آکھیا میں جانا، میں انہاں ماں پتراں نوں مگر چڑھا کے لے کے آونا، اپنی پسند دے لے لیسن، ایتھے آواں تینوں پسند نہ آوے، میں اتھوں رپھڑ مڑ مڑ نہیں چیندا تے رولا نہیں مکیندا۔ میں کہیا میں جا کے انہاں نوں چڑھا لیونا۔ اللہ پاک میرے بھرا وانگوں ساریاں دے بھرا دیوے، جیویں دا میرا بھرا نا، ہاں۔ اونجے دا اللہ پاک ساریاں دے بھرا کرے۔ آمین۔ او تو کیہو جیہے کپڑے لینے نو؟ میں تے لینے پینٹ شرٹ تے اتھے کوئی نوں صحیح لگنی، کھلو نہ وکی کوئی نہیں لگنی۔ میں لٹھے دے لینے۔ اوئے مر گئے۔ اے لا لٹھا۔ آکڑ کے ٹرنا ای؟ میں آکڑ کے ٹرنا ای۔ اسی او نہیں۔ مٹھا۔ ہاں۔ جیہڑے پا کے تے ٹر پوندے تے آہندے نے اسی 12 وجے توں بعد آئے آں۔ خیر، چلو۔ تے اے کدوں دے آئے ہوئے نے؟ اینوں اج دوسرا دینہہ مانگا۔ اچھا، اتھاں تہاڈے کول ہی رہندی پئی؟ ہاں، ہاں، فی الحال اتھے ہی ہے۔ تے مڑ او احمد شیر گل بات کر لیسی نا پچھاں، تے مڑ جیویں اس دا کوئی بنیا سسٹم اونج مڑ وگ جاسی ہے۔ چلو، ٹھیک ہے جی۔ تے ابو دی سنا؟ ابو ہوری بالکل ٹھیک ہن۔ ادوں ہٹ کے میرا تے دل ہے گھروں وی چکر ماری آویں۔ میں آ چھوڑ جاساں مڑ اتھے تینوں۔ کوئی نہیں، ہن اتھے تیرے ڈھور بھکھے کھلوتے ہو۔ موٹر سائیکل تے میں اتنے نہیں جمپ لے سکدی، سمجھ آئی نا؟ اے نہ ہووے پئی مڑ۔ مڑ احمد شیر نال تے توں اگے 4 مہینے آ رہی ہو تے آئی ہو نا۔ جیویں اگے 4 مہینے ہو گئے نا، آئے مانگا اگلے ہفتے اسی اوساں تے اگلے ہفتے اوساں۔ میری تاں خیر ہے، میں تاں آ جانا، ابے نوں سکوٹر تے نہیں ملائم دا، کچا راہ ہے، میں آنا اگے۔ اگے تاں ویسے میرا بھرا ابا وی ٹر پوندا، آندا۔ او جدوں کہو پسلیاں والا مسئلہ بنیا سو، ہن جمپاں توں ولیندا ہے۔ اچھا ٹھیک ہے، ہاں۔ وگ جاندے آں، احمد شیر تک باہر نکلنا، ہن ہی کھانا شانا پکایا ہے۔ اس دا وی سوٹ لینا، پر او مڑ تسیں لے لویا آپ ہی۔ اویا موسم چینج ہویا ہے نا، تے اساں مڑ پیو پتراں نے صلاح کیتی بھئی چلو، ساڈا وی تاں حق بندا ہی ہے۔ ہاں، تے تو کل وی کوئی نہ روٹی چج دی کھادی، تے کھادی تو اج وی کوئی نہیں چج دی۔ تے نہیں، کوئی نہیں مسئلہ، میں کھا لیساں بعد وچ۔ اچھا، اورے پرانی نہ بنی رہی کرو، معلوم تینوں اوندی صحت ول ویکھ کے۔ کل میں مانگا ایڈا مزے دا کھانا بنایا ایندے مگے، لیکن ایسو ہک برکی وی منہ تے نہیں گھتی۔ فریج وچ پیا تے نہیں؟ جی آ پیا۔ اگے تیری بہن جیہڑی ہے نا، ہاں۔ ہلی ودی ہے کل دی۔ کیوں؟ او آکھنا نا، کل اس کول میں پچھدی پئی آموں، کل میں آکھنا چکن کڑھائی، تے آکھ بیٹھی چکن، تے اگوں پتہ نہیں چکن گوشت۔ چکن گوشت۔ او مڑ جیہڑا ہے، احمد شیر بعد وچ مینوں ایڈا پچی کیتا، اس آکھیا، توں پاگل تاں نہ ہو گئی؟ ہلا او جیہڑا توں پکایا چکن گوشت، میرے آکھن دا مطلب ہے چکن کڑھائی۔ چکن کڑھائی۔ او کل بنائی آ تے او ختم ہو گئی۔ ہن میں نا چکن گوشت بنایا۔ سوہنیاں بھنڈیاں سوڑیاں، اوندا سالن پیا، تیرا بھنویا ہن اگیرے جا کھا کے گیا۔ او کھانے نہیں تے گل کر۔ نہیں، ٹھڈے ہوئے پئے ہونے نے، کوئی نہ۔ چکن گوشت ہوندا تے کھاواں امو۔ ہاں۔ بھنویا تیرا نا بڑا کم۔ ہلا، ہلا، میری گل۔ اچھا، توں باہو۔ ہاں۔ میں نا او چھوہر جیہڑی کم والی ہے، ہاں۔ اونوں سونپ لواں گھر او۔ چلو، ٹھیک۔ نالے اونوں گل سمجھا وی لواں بھئی مڑ او احمد شیر نوں دس دیسی، مڑ جاندے آں۔ چلو، جلدی ہے ویاہ ہے۔ ہاں، ٹھیک ہے۔ شکر ہے، اج سارے کجھ ہی گئے۔ اچھی پر کھوہ کے لیاندے نا جے کسیں گے۔ ہاں جی، آپ۔ واہ واہ، تینوں میں منع نہ کیتا بھئی اے گرم ہوندے نو، انہاں دی بیڑی نہ بوڑی کر۔ آپی، میں کیہڑا اتنا کھاندی، تھوڑا جیہا تاں بندہ کھوہ لیندا۔ تھوڑے جیہے کھوہ لیندا۔ اے تھوڑے جیہے ہن، آ بھری تاں کھلوتی ہے۔ 10، 15 وچ ہن آپی، تساں وی کھانے نے؟ نہ، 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 نہ۔ جدوں میں کھاندی آموں نا، اودوں میں کھاندی آموں۔ ہن میں نہیں کھا سکدی۔ ڈاکٹر مینوں سختی نال منع کیتا کہ گرم چیزاں توں پرہیز کرنا ہے۔ اچھا، میری گل سنو۔ جی، دسو۔ بھائی آیا بیٹھا میرا۔ بھائی داؤد؟ ہاں۔ تے میں اوندے نال جاؤں بازار۔ ہاں جی۔ اسی پہلے بازار جانا ہے، تے بازاروں ہو کے میں ابو ہوراں نوں مل کے تاں گھر آنا ہے۔ تے گھر دی نا رکھوالی رکھیں میری دھی، ٹھیک ہے نا؟ تسی فکر نہ کرو آپی جی صاحب۔ کیونکہ او تاں مڑ، چلو، احمد شیر دے بیلی دی بہن ہے، میں تاں اتنا نہیں جاندی، لیکن اے ہے کہ اونوں کسے وی چیز دی ضرورت ہووے، اونوں او وی ٹائم تے دینی۔ دوآ، مینوں وی ودھ توں ودھ لگے تاں 2 توں 3 گھنٹے لگسن، بس۔ کوئی نہیں آپی، آ تاں جانا ہی نہیں نا۔ ہاں، میں آ جانا ہے۔ تے کچی لسی احمد شیر نوں لازمی بنا کے دیویں۔ جی، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا میرے۔ ہلا آپی، املیاں لئی آویں۔ اچھا، ٹھیک ہے، نہیں۔ ہاں، ٹھیک ہے۔ اللہ حافظ۔ جی۔ اے مینوں دسو، میں سکول جو جانا ہے۔ ہاں جی۔ او بیلی بنائے۔ بیلی بڑے۔ سکول دا جیہڑا بلپ ہوندا ہے نا، اے ساری اے ہن بلپ شلپ نوں چھوڑو۔ چھوہر دے میں ذمے لا چھڈیا۔ ہاں۔ او آپے احمد شیر نوں دس لیسی۔ جی۔ تے تسی ہن چلو۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک ہو گیا۔ ہاں۔ چلو ماموں، چلو، چلو۔ جانا تو کھا۔ یا اللہ، کوئی حل کر چا میرا، احمد شیر ٹھیک ہو جاوے میرے نال۔ میری تاں کوئی غلطی وی کوئی نہ ہئی۔ کدھر گئے؟ او، اوندا بھرا آیا ہے، اونوں لے گیا بازار۔ بازار وگ گئے؟ ہاں جی۔ ہن میں تینوں پیا آہنا عزت نال۔ بھئی ایں کر، ایتھے آ کے جوڑ کے توں بہہ گئی ہیں، جاون والی گل کر۔ کیوں جاواں؟ کی میرا حق کوئی نہیں ایتھے رہن واسطے؟ چھورے، کی کردی ودی ہیں؟ چل جا اندر بہہ جا، چل۔ میں تینوں عزت نال ٹہراں پیا نا بھئی وگ جا، ایویں تماشا نہ اپنا بنوا تے نہ میرا بنوا۔ میں مر جاواں، اینوں ہی مار چھڈاں، کی کراں میں؟ تینوں جو میں آکھیا بھئی تیرا خرچہ پٹھا جیہڑا ہی ہویا نا، جو جائز مناسب ہویا، او میں اتھے اپڑائی رکھساں گیا۔ مڑ کیوں زبردستی ایتھے آ کے سر دتی بیٹھی ہیں؟ میں اس حال چ کدائیں وی نہیں جا سکدی، تے نہ میں واپس گھر جا سکدی ہاں۔ مطلب توں اپنا وی برباد کراونا ہے تے توں میرا ایتھوں دا ہی بنیا ہویا برباد کراونا ہے۔ تینوں میری سمجھ کوئی نہیں آندی۔ تینوں اے نظر آمدا پیا تے میں تینوں نظر کوئی نہیں آمدی پئی۔ تے توں نظر آمدی پئی، تینوں جو میں آکھیا بھئی میں اتھے ہی آمساں مگروں تے مڑ جو وی کرن والا ہویا او کر لیساں گا۔ احمد شیر، نہ انج کر، میں کوئی شے کھا کے مر جاونا ای۔ بکواس بند کر تیرا۔ مڑ جھل لویں سارے، مڑ تیری ساری پریشانیاں حل ہو جاسن جدوں میں مر گئی۔ اس طریقے نال حل ہو جاسی، جیہڑے طریقے نال توں ایتھے آئی بیٹھی ہیں تے ایتھے بوہے تے آ کے بہہ گئی ہیں۔ اج نہ دھمی نہ پرسوں تائیں اونوں کوئی نہ کوئی شک پے جاونا ہے۔ کیوں میری رڑی کڈھوں ہے توں؟ تے پے جاوے، میں کیہڑا چور، میں تیرے نال نکاح کیتا ہویا ہے۔ او نکاح تیرے بال دی ماں بنن والی ہاں۔ میں نکاح توں مکردا پیاں، مصیبت آ۔ اے ویہندی پئی ایں، وگ جا تے میں مگروں آ جاساں۔ اچھا، ہن میں مصیبت ہو گئی ہاں۔ اس ٹائم تینوں کوئی نہیں پتا جو نکاح کیتا ہی توں۔ ہن میں تینوں مصیبت لگن لگ گئی ہاں۔ کوئی نہیں کیتی، تیرے نال نکاح کیتا ہے نا، تیرے سر تے وی کوئی نہ۔ جے اگر میں تیرے نال نکاح کیتا ہے نا، میں غلطی کوئی نہیں کیتی۔ میرے سر تے کوئی نہ آئی۔ ہن تے ہن میرے سارے سر تے۔ ہن تے مینوں نا مگروں لے جا، انج کر لے، انج کر۔ کدے جاواں میں؟ اس حال وچ میں کتھے جاواں؟ ہن میں تینوں آہ منت کریندا پیوں۔ میں وی تینوں آہ منت کردی پئی ہاں۔ میں کدائیں وی کونوں جانا۔ میں اتھاں ہی رہنا۔ توں کوئی نہیں آکھے لگنا؟ نہیں۔ تیرا میں مڑ سوانج سوچ لینا۔ کی سوانج؟ جیڑا وی میں سوچا تیرا میں چنگا سوچ لینا۔ تے خبردار منہ چوں بکواس کیتو ہی نا نادیہ کول، میں بہوں برا پیش آمساں گیا۔ جاسیں توں وی تے اے جیڑا بچہ ہی اے وی۔ لگیاں توں جاسیں گے۔ کیڈا توں پتھر دل ہے، اتنا توں پتھر دل ہو گیا، میں کدی سوچیا ہی نہیں۔ نادیہ کول توں اتنا ڈردا پیا ہے۔ تے میں، توں پیا نا کہ اگر نادیہ نوں پتہ لگا تے میں تینوں ہی مار چھڈنا، تیرے بچے نوں ہی مار چھڈنا ہے۔ اچھا، اوندے نال 15 سال تینوں شادی نوں ہو گئے، میرے نال تے تینوں سال ہو گیا ہے۔ اگر اوندا اتنا ہی ڈر ہے تے توں میرے نال کرے وی نہ۔ میری زندگی کیوں برباد کر چھڈی؟ کیوں برباد کر چھڈی ہے؟ میں ہن کدھر جاواں؟ ابو۔ دوپرا کر لینا، روٹی شوٹی کھا لے تے مڑ لگی جاویں۔ ابو، اسی اتھوں کھادی پیتی ہر چیز۔ آ ویکھ جیڑا ودا ہے، اس اتنا مینوں کھوایا ہے، میرے ہن پیٹ جیڑا پھٹن تے آیا پیا ہے۔ ابا، بریانی تینوں پتہ شروع توں ایہدی فیورٹ آئی ہے۔ تے میں مڑ اتھے آکھیا، میری بہن ٹورے کھاوی، نوکو وی آکھیا۔ کھادی بریانی۔ جیڑی شے میں نہ منہ نہ کھاندی، آندا۔ او ہن نخرے پئی کریندی، اگاں توں میں تینوں کوئی نہیں لے کے آؤنا۔ مینوں اس مجبوری توں کھاونا تننا پے گیا۔ اچھا، اپنی بکری تاں لئی جا، نکی نوکو آ، او بیٹھی گئی۔ ابو، ساڈے کولوں نہ بکری جویندی، نہ اساں کوئی لے جانی ہے۔ احمد شیر نوں گھلساں ہے، او آ کے لے جاسی۔ ٹھیک ہے میرا پت۔ پنچر لگن دے، میں آ موڑو میں رکھ دکان۔ مانگا، بہوں لیٹ ہوئی کھلوتی ہے، پرائی عورت گھر ودی ہے، تے اچھی گل نہیں ہوندی کسے دے سر تے۔ چلو، چلو، چھوڑیا پترو۔ گھر نوں سٹ کے آونا چاہیدا۔ چھوہرے پتہ نہیں، او تینوں پتہ اس دا بالاں والا عقل ہے جیڑی کم واسطے رکھی ہوئی ہے۔ او کدی تلاں چ وگ جاندی چبڑ کھوون، کدی پر جوار چ وگ جاندی ہے۔ اچھا، ہن ہک میرا ہی آکھا من۔ جی ابو۔ اگوں سردیاں ہی کھلوتیاں تے تینوں پتہ تیرا بھرا وی ہے تے پیو وی ہے تے سانوں بسترے بھرا کے دے، میرا پت، اے کم سوانیاں دا ہوندا۔ بستریاں توں گل یاد آ گئی ابو، میں اپنے بسترے وی بھراونے۔ ہاں۔ تے میں تہاڈے وی بھرا لیساں۔ جے نوں نہ بھرا کے دے سکدی، تکائی مڑ بسترے جیہڑے سن بھرا کے دے وچ، او بے غیرتی، بے غیرتی، بے غیرتی، اوہدے اگوں تے ایہو جہی گل نہ کیتی کر۔ میں تاں نا سواں تے تاں وی دعا کردی آں، اٹھاں تے تاں وی دعا کردی آں کہ جیویں میرا بھرا ہے نا، اونجے طرح دی مینوں اللہ بھرجائی اونجے اڈ بمدی میں تاں نہ اللہ دے۔ نہیں ابو، میرا بھرا بہت سوہنا ہے تے بہت چنگا ہے۔ میرے بھرا ورگا نا کوئی وی نہیں جگ تے۔ تے میری دھی ورگا ہی کوئی نہیں جگ تے۔ آ بس تیرا من میں اتھے ونیندا۔ توں رہ پا۔ میں ٹھیک ہے، میں رہ جانا۔ رہنا ہی تے رہ پاؤ میرا پتر، میں تاں کوئی نہیں مسئلہ۔ بس ٹھیک ہے، میں رہنا ہے۔ ہاں، لے نہیں امی۔ اور میں، آ مڑ میں لئی جاندی، تیرا بیگ وی وچ ہے، تیرے کپڑے وی ہن، میرے کپڑے وی۔ کر، توں اور نال ٹر تے آ جاویں مڑ ہفتے میں تینوں لے آساں۔ توں سکولوں چھٹی کرن دے چکراں وچ کھلوتا ہویا نے۔ ویکھ لوے جیویں بہتر لگدا۔ جیویں تینوں بہتر لگدا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، ٹھیک۔ ٹوریا بالی تینوں رکشے تے بایا۔ ٹھیک ہے میری جان۔ ٹھیک ہے۔ نانے نوں تنگ نہ کر۔